میں حقیقت گل تھانوں کردا پیا، حقیقت عرض ہے یار اساں اس دور دے مرد ہو کے نا اس وقت دیاں عورتاں تو بھی گئے گزرے ہیں، حقیقت گل تھانوں کردا، اس وقت دے اساں مرد ہو کے اس وقت دیاں عورتاں کول بھی گئے گزرے ہیں۔ وہ عورتاں بھی ایسیاں ہوندیاں سن کہ حضور دے نام تو جانا قربان کر دیندیاں سن، جانا قربان کر دیندیاں سن۔ ایک دفعہ میں ہویا احد بیان، احد میدان دے اندر آقا کریم صلی اللہ علیہ وسلم نے مدینے دے اندر ایک عورت ایسی سی کہ جناب علی اس عورت دا شوہر بھی جنگاں فوت ہو گیا، بھائی بھی جنگاں دے بھی فوت ہو گئے، بیٹے بھی جنگاں دے بھی فوت ہو گئے، ملیر کزن پھپھیر سارے خاندان دے کوئی مرد ہی نہ بچیا، سارے شہید ہو گئے۔ ایک دفعہ نا آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا ہے رات دے ٹیم سویرے میدان جنگ لگنی ہے احد دے اندر، میدان احد دے اندر جنگ لگنی ہے، لہٰذا مدینے والے جتنے صحابہ نے تیار ہو جاؤ۔ ہن یہ عورت، اس عورت دے گود دے اندر بچہ سی 6 مہینے دا، 6 مہینے دا بچہ اس دی گود دے اندر سی۔ سوچے پائے گئی، حضور نے فرمایا جتنے بھی گھران دے وچ مرد ہو سارے مرد جناب علی تیاری کر کے صبح آ جایا جے، میرے کول تو کوئی مرد بھائی بھی کوئی نہیں جیدی میں تیاری کر کے بھیج چھڑا، بیٹا بھی کوئی نہیں جیدی تیاری کر کے بھیج چھڑا، شور بھی نہیں جیدی تیاری کر کے میں بھیج چھڑا۔ یا حضور دے یار آسان نبی دے رستے تو تے اپنی اولاداں نوں نہیں بھیج دے۔ اس وقت دی عورتاں ایسی ہوندیاں سن، سوچے پائے گئی کہ میرے کو تو کوئی مرد ہی کونی جیدی تیاری کر کے میں بھیجا۔ ہن سوچ دی جدو صبح دا وقت ہویا نا ساری رات سوچ دی رہی کی کراں۔ حضور نے فرمایا رب دے رستے دے گھر دے وچوں مرداں نوں بھیجو۔ دوست لمحہ فکری ہے، حقیقت گل تینوں عرض کردا پیاں۔ اج اساں لوگ ہیں اپنیاں اولاداں نوں نبی دے دین واسطے نہیں چھڑ دے، اس وقت دیاں عورتاں نبی دے دین تو جانا قربان کر چھڑ دیاں سن۔ ساری رات سوچ دی رہی، جدو صبح اذان دا ٹائم ہویا نا کہندی ہے مرد میرے کول ہو رہا نہیں، چلو 6 مہینے دا بچہ ہے یہ بھی حضور دی بارگاہ پیش کر دینی ہے۔ صبح دے ٹائم صبح دی نماز پڑھی، نماز پڑھ کے 6 مہینے دا بچہ سی انہوں نہلایا ہے، نہلا کے چھوٹی جی پٹی او دے متھے تے بند دیتی ہے، چھوٹا جہاں جناب علی کفن سی انہوں پوا چھڑیا ہے، پوا کے سرما پا کے تیل لگا کے بالکل زبردست سنوار کے جناب علی ہتھاں تے چکیا، سینے دے نال لایا، ہن مدینے دیاں گلیاں دے وچ چلدی پھردی جا رہی ہے، مسجد نبی وال تے ہو کے دیندی جا رہی ہے، لوگو تھوڑے مجاہدین تیار نہیں ہوئے، میرا مجاہد تیار ہو کے جا رہی ہے حضور دی بارگاہ دے، مدینے دی گلیاں دی گھوم دی جا رہی ہے تے جناب علی آوازاں دے دی جا رہی ہے۔ سب تو پہلا مجاہد ہے جڑا تیار ہو گیا حضور دے دین واسطے جا رہا ہے، لوگو میرا مجاہد سب تو پہلا تیار ہو کے جا رہی ہے، جا کے حضور دی بارگاہ دے وچ ہن بچہ سینے دے نال لایا ہوا ہے، جا کے عرض کر دیے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا شوہر بھی فلاں جنگ وچ فوت ہویا سی، میرا بیٹا فلاں جنگ وچ فوت ہویا سی، میرا بھائی فلاں جنگ وچ فوت ہویا سی، کوئی مرد جناب علی میرے گھر دے اندر کوئی نہیں سی، یا رسول اللہ میں سب تو پہلا اپنا مجاہد تھوڑی بارگاہ دے اندر جناب علی حاضر کر کے لے آئی ہاں، یا رسول اللہ انہوں قبول فرماؤ۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بی بی نہ یہ بیٹھ سکتا ہے، نہ یہ کھا سکتا ہے، نہ یہ پی سکتا ہے، نہ خود بیٹھن دے قابل ہے، نہ چلن دے قابل ہے، کسی چیز دے قابل نہیں، تو کیویں لے کے آ گئی ہے میری بارگاہ دے اندر۔ ہن بی بی دے اکھاں دے وچوں اتھرو آئے، رو رہی ہے زارو قطار، حضور دے سارا سوال سن کے عرض کر دی یا رسول اللہ میں جان دیا میرا بیٹا بیٹھن دے قابل نہیں، میرا بیٹا سمن دے قابل نہیں، میرا بیٹا دوڑن دے قابل نہیں، میرا بیٹا بیٹھن دے قابل نہیں، چلن دے قابل نہیں، اٹھن دے قابل نہیں، کسے کھاتے دے نہیں۔
یا رسول اللہ میں جان دیا پر ایک چیز ہے یا رسول اللہ انہوں اپنے سامنے رکھ لیا جے جنگ میدان جنگ دے اندر جیرا تیر تھوڑے بار آون لگے میرے بیٹے نو اٹھا کے تیر دے سامنے کر دیا جے تھوڑی جان بچ جاوے میں جنت خرید لئیے اتھے بیٹھ کے توجہ نہیں فرمائی میری گالتے یار او اس وقت دیاں یار عورتیں بھی ساڑھے کو لچیاں سن ساڑھی بھی محبت ہے نبی دے نال کھوکھلے دعوے ساڑھے کھوکھلے دعوے حقیقت عرض کردہ پہ کھوکھلے دعوے نے ساڑھے سانو جی عشق حضور دے نال سانو جی پیار حضور دے نال میں قسمیہ طور دے کہہ رہی ہوں میں نے 2 سال ہو گئے نہیں تے آکے مندرسہ بنائے تے چل دیاں پھر دیاں اڑدے بیٹھ دے چل دے پھر دے دین دی تبلیغ کر رہا ہونا لیکن 2 سال دے اندر پھر بھی جے نبی دے دین واسطے بچے نکلے نے تے صرف 75 بچہ نکلے آئے بس یار سوچے آجے اساں بھی محبت رکھنے ہیں پیار رکھنے ہیں نبی دے دین واسطے ایک بچہ بھی اپنا نہیں دیں دے تو او قربان کرن واسطے بچے دے دیں دیا سا یا رسول اللہ جڑا تیر تھوڑے والا آون لگے نا میرے بیٹے نو اٹھا کے او دے تیر دے سامنے کر لیا جے او تیر میرے بیٹے دے جسم دے حدود اندر گزر جائے گا تھوڑی جان تے محفوظ رہے گی